غوث پاک میراں دے والد گرامی جڑے انج رڑدا سیب چائے رڑدا سیب چا کے چک مارے ذہن چ خیال آیا ہائے پچھا کھا بیٹھا ہے چنگا نہیں کیتا جدروں پانی پیا ہوندا سی اس پاسے ٹر پے جا کے باغ دے مالک نو کہندے نے او بابا میں لگدا ہے تیرے باغ دا سیب کھا بیٹھا وا مہربانی کرو مینوں معاف فرما دیو اگو بابا کہندے او بھی سید سی تے بڑا سیاںا سی کہن لگیا جڑا سیب بخشاون آیا کھلوتا ہے کوئی عام نہیں لگدا کوئی عام نہیں لگدا تو جو ہے میرے بلے کوئی عام نہیں لگدا آپ نے فرمایا تینوں اجازت نہیں لب سکتی 12 سال میرے باغ دی نوکری کر اس بعد معافی مل سی آپ نے آکھیا چلو آخرت بچدی ہے میں 12 سال تہاڈا نوکر بنن واسطے تیار 12 سال نوکری باغ دی کیتی آخری دناں دے اندر پرانے آئے مہمان آئے توجہ کریا جے مہماناں دے واسطے باغ دے مالک نے آکھیا کی مہماناں دے واسطے سیب تروڑ کے لیاؤ سیب تروڑ کے لیاندے سامنے رکھے نے مہماناں کھا لے اگو کھٹے نکلے باغ دے مالک حضور غوث پاک دے ابا حضور جلال دے اندر کہن لگے تینوں 12 سال ہو گئے باغ دی رکھوالی کر لیا تینوں اے پتہ نہیں لگیا میٹھا بوٹا کیڑا ہے کھٹا کیڑا ہے آپ نے عرض کی تھی اور میں تا ایک بخشاون آیا سا کیا بوٹے بوٹے نو چکھدا پھردا ایک دی سزا 12 سال پہ لبدی جے بوٹے بوٹے نو چکھدا مڑتا ساری زندگی تیرا غلام رہیندا مڑ جس لے اجازت لین لگے کیا او بابا ہون تا اجازت دے 12 سال پورے ہو گئے اگو بابا کہندے میری ایک بیٹی سر تو گنجی اکھاں تو انلی لتا تو لنگڑی ہتھا تو لولی زبان تو گونگی کنا تو بہری میری اس بیٹی نال نکاح کر سے تے تینوں اجازت مل سی انج سوچیا ہے او تو آخرت والے خیال کیتے آکھیا جے میری آخرت بچدی ہے مینوں او بھی قبول ہے نکاح ہو گیا توجہ کرے آیا حجرے دے اندر گئے نے اگو ویندے نے بی بی نہ اکھاں تو انلی نہ سر تو گنجی نہ کنا تو ڈوری نہ زبان تو گونگی نہ ہتھا تو لولی نہ لتا تو لنگڑی اینی واپس ہٹے نے گو بابا کھلوتا سی کہنے لگے کدھر پہ جانا ہے عرض کر دے نے بابا جی میں تو آکھیا سی اوویں تا کوئی نہیں بابا کہندا تو میرا مطلب جو نہیں سمجھیا بابا کی مطلب ہے کہنے لگے او پترا جیڑا میں اکھاں تو نہیں آکھیا ہے اس واسطے آکھیا ہے میری دھی کبھی خیر نو تکئی نہیں ہتھا تو نہیں آکھے میری دھی کبھی کسے غیر نال ہاتھ ملایا ہی نہیں لتا تو لنگڑی تاکھے میری دھی کبھی غیر والے چل کے گئی نہیں زبان تو گونگی تاکھے میری دھی کبھی کسے غیر نال گل کیتی نہیں او میں تے اے کیا سی تینوں سمجھ نہیں سی آئی ادھر توجہ کریا جے اے ماں سی جن نے کبھی غیر نو نہیں تکیا غیر نال گل نہیں کیتی غیر نال ہاتھ نہیں ملایا غیر والے چل کے گئی نہیں اے موسی بابو سی جڑا رڑدا سیب چا کے 12 سال نوکری کر لے اے جوڑا جو رلیا ہے آن والا 11ویں والا پیر آئے اوندے روزہ رکھی آئے سبحان اللہ اللہ یا رسول اللہ حق سب یا غوث اعظم زندہ باد توجہ ہے میرے بلے
ماں او سی جن کدی غیر نو نہ تکیا، باپ او سی جیڑا رڑدا سیب چا کے اینا خوف خدا دل دل نہ رکھ دے۔ اے جوڑا رلیا ہے 11ویں والا پیر آئے، او جنہ دیاں دھیاں بہنا لتاں وچ لتاں پا کے بیٹھی ہون، منڈا لاہور دا ہوے کڑی پشاور دی ہوے، لتاں وچ لتاں ہون، باواں وچ باواں ہون، فون دے اوتے نمبر پہ ملدے ہون، استا پیاں لٹیندی ہون، اے جیاں دے وچوں کوئی خوف دا غلام نہیں جم سکدا۔ غلام غوث دا جمناس تے ماں بھی غوث ورگی چاہیے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، نعرہ حیدری، پیر مرشد حضور خواجہ محمد شفیع چشتی لجپال، امام الغیرت مفتی فضل احمد چشتی صاحب۔ تو جو ہے میرے بلے ماں بھی وہ چاہیے جیڑی غوث دی اما ورگی ہوئے۔ میں ہاتھ جوڑی بیٹھا، تو اپنے دل کو ذرا پوچھا، دل کو ذرا پوچھ جیڑی سارے دیاری ٹچ موبائل دے اوتے تے ٹی وی دے اوتے بیٹھی ہوئے تے غیر مرداں نال اختلاط ہوئے تے فون اوتے نمبر ملائی بیٹھی ہوئے، تو سمجھنا اندے چوں کوئی غوث دا غلام جم سی؟ او بول تے صحیح، جیڑا اندر جم سی چوپ رہو تے باقی بولو۔ کدی نہیں جم سکدا۔ غوث دا غلام جمن واسطے ماں غیرت مند چاہیے، باپ مولا علی دے نقشے قدم تے چلن والا چاہیے۔